کیارے وے دے وچ ککلی پانی کڑیاں نے، پنڈ دے اندر بوکے آلا کھوہ آ۔ اج دی میری ایہہ ویڈیو تہانوں پرانے ٹائم دی یاد تازہ کرا دیوے گی، تہانوں پرانے ٹائم وچ لے جاوے گی۔ میں اس ویڈیو دے وچ اج دے ترقی یافتہ دور نال تے ساڈے پرانے تے سادہ ویلے نوں کمپیئر کیتا ہے۔ مینوں بڑی امید ہے کہ ایہہ ویڈیو ویکھن توں بعد تہانوں یاد، تہاڈے پنڈ دی یاد، تہاڈے ماپیاں دی یاد، تہاڈے بیلیاں سنگیاں دی یاد تے تہانوں اس ویلے دی یاد وچ تسی کھو جاؤ گے۔ اج دی ویڈیو وچ تہانوں اک ایسی نظم سناواں گا جیہدے وچ تسی بآسانی اج دے ویلے نوں پچھلے ویلے نال کمپیئر کر سکو۔ اس توں پہلے میرے چینل نوں سبسکرائب کر لو۔ اگر تسی اس چینل تے نویں ہو، ایہنوں لازمی سبسکرائب کرو تاکہ میری ایہو جیہاں ویڈیو تہانوں ملدیاں رہندیاں۔ اج کل نالوں پچھلا ویلا چنگا سی، انٹرنیٹ نہ کوئی پٹھا پنگا سی۔ گھر دے اندر گھر دا لسی پانی سی، برگر، بوتل، رس گلا نہ چانی سی۔ بلڈ پریشر، شوگر، ڈائٹنگ کجھ نہیں سی۔ پروہنے لئی وی گڑ شکر دا پانی سی۔ ڈیڈی، ماما، کزن، انکل، ایہہ کجھ وی نہیں سی۔ پیو راجا تے ماں سب لئی رانی سی۔ اج کل ساری رات وی سوندے نہیں سی۔ اس ٹائم فجرے فجرے چاڑھی وچ مدانے سی۔ مرغے، چرغے، حلوہ پوڑی، ایہہ سب کتھے سی؟ ساگ سرھوں دا یا کوئی امبل مانی سی۔ سرگی نوں لوکاں نماز پڑھن لئی اٹھ جانا۔ ماں دے روپ وچ گھر وچ سوانی سی۔ گلی گلی وچ پارلر پا لئے لوکاں نے۔ ساڈے پنڈ وچ نائی بابا منگا سی۔ اج کل نالوں پچھلا ویلا چنگا سی۔ کچن دی تھاں پساری کھلی تھاں ہونی، ویہڑے وچ دریکا گوڑھی چھاں ہونی۔ ڈرائنگ روم نہ پارک نہ شادی ہال سی، کٹھیاں ہو کے بہنا جتھے بوہڑ دی چھاں ہونی۔ چپ کر کے فیصلہ سننا وڈیاں دا، نیویاں نظراں نال دھون نہ اتاں ہونی۔ آٹا دانا ککڑ انڈے گھر دے ہونے، گھر دا مکھن نالے کلھے گاں ہونی۔ ہر بچہ ہر پنڈ دا گاندھی سی۔ ماں بھیناں دی عزت سب دی سانجھی سی۔ اینا خون سفید نہیں سی لوکاں دا، آنڈ گوانڈ سب پنڈ دے لوک سانجھے سن۔ اپنے اینے کن نہ رکھنے رپڑاں تے، پنڈ دیاں بڈھیاں نے کپڑے دھونے چھپڑاں تے۔ لک لک رہنا کڑیاں انج منگیتر توں، پچھے جیویں رہندا پھگن چیتر توں۔ ابا کہنا منگے دا یا بوٹے دا، ساری جندڑی ناں نہ لینا بندے دا۔ ساری زندگی گزر جانی پر ماں ساڈی نے کدی وی نہیں آکھنا، ساڈے پیو دا ناں نہیں لینا ہوندا سی۔ اسی وڈے وڈے ہو گئے، ایہی سندے رہے، فلانے دا ابا آ گیا، فلانے دے ابے نوں کہہ دتا۔ حالانکہ اوہ سامنے ہوندا سی، کدی وی اس نوں اوہدے ناں نال نہیں سدیا جاندا سی۔ روٹی ٹکر جنج دا ہونا، کھا لینا۔ چول ونڈن تے جھولی وچ پوا لینا۔ شاماں تائیں لوکاں رہنا پیلیاں وچ، چھپڑوں پانی پی کے ٹائم ٹپا لینا۔ شیمپو، میک اپ، فیشل نہ تھریڈنگ سی، مشکل دے نال گھر وچ شیشہ کنگھا سی۔ اج کل نالوں پچھلا ویلا چنگا سی۔ سارے پنڈ وچ رونق جدوں ویاہ ہونا، تازیاں جھنڈیاں لا کے گھر سجا لینا۔ ایہہ چونا چانا کر کے ٹائم ٹپا لینا۔ فریج نہ کولر نہ جوسر گھر وچ لاندے سی۔ پانی سارے لوک گھڑے دا پلاندے سی۔ ہتھ دے وٹے لڈو کھا لیندے سی۔ ایہہ جنجاں ایویں روٹی تھلے بہہ کے کھا لینی۔ آرام کرن لئی پرالی تھلے پا لینی۔ جد کڑیاں لاڑے ددھ پلا لینا تے منڈیاں سارے کم مکا لینے۔ سنجے ویہڑے کر کے دھیاں ٹر جانا۔ گھر دا چونا بدلاں دے نال کھر جانا۔ کیارے وے دے وچ ککلی پانی کڑیاں نے، پنڈ دے اندر بوکے آلا کھوہ آنا۔ عارضی چیتا کر ہاں اوہناں لوکاں دا۔ ہر کم دے وچ برکت سی اوہناں لوکاں دی۔ ہاں، دھپ رہ گئی، نہ کوئی انج دی چھاں رہ گئی۔ پیو رہ گئے، نہ کوئی انج دی ماں رہ گئی۔ مل پینا کوئی اپنا کہنا دید ہو گئی۔ تھوڑی عزت، بہتی اکھ بے دید ہو گئی۔ عزتاں شرماں والے بوٹے پٹ دتے۔ کنڈ شرماں دے لا کے سارے سٹ دتے۔ سارے پنڈ دا اکٹھ تے اک صلاح ہونی۔ نہ فساد، نہ کوئی یارو دنگا سی۔ اج کل نالوں پچھلا ویلا چنگا سی۔ انٹرنیٹ نہ کوئی پٹھا پنگا سی۔ اج کل نالوں پچھلا ویلا چنگا سی۔ ایہہ اج دی ویڈیو سی۔ اگر تسی میرے چینل نال جڑے ہو تے مینوں بڑی امید ہے کہ پنجاب دیاں پرانیاں روایتاں، پرانیاں گلاں باتاں تہانوں ایہہ چینل ضرور وکھائے گا۔ بہت شکریہ۔